جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. آئیے ذرا غور کیجئے نا، میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے 3 درہم قرضہ بھی دیتا جاندہ ہے تے گھر دے اندر دیوے دے اندر تیل کوئی نہیں جدے نا میں آقا دا جاندیاں چہرہ ہی ویکھ لواں. اے پوری کائنات دے سردار محمد دا حال ہے. ساڈے کنے بینک بیلنس نے کنی دولت ہے یارو. اس پیغمبر نے پوری زندگی اپنے کپڑیاں نو جیب ہی نہیں لائی. پوری دنیا دے سردار محمد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر اللہ. تے اما جی عائشہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے آخری ایام فجر دی نماز ہوئی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سورہ طلوع ہوندا تے حضرت فاطمہ الزہرا نو بلایا. فاطمہ نو بلاندے نے حضرت حسن حضرت حسین جگاں دے پیر دے سرانے بیٹھے نے. فاطمہ اودیاں نے تے میرے پیر و مرشد فرماندے نے فاطمہ میرے قریب آ. حضرت فاطمہ الزہرا قریب آئیاں. فرمایا فاطمہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے ہن میں نہیں رہنا. تے فاطمہ الزہرا زارو قطار رون لگ پئیاں. تے جدو روندیاں نے تے جگاں دے پیر پھر فرماندے نے فاطمہ میرے نیڑے آ. پہلی گل گئی فاطمہ تو جنتیاں عورتاں دی سردار ہوئیں گی تے دوجی گل اے میرے جان تو بعد سب تو پہلے میرے اہل بیت وچوں میری ملاقات ہوئے گی تے تیرے نال ہوئے گی. کیونکہ 6 مہینے تو بعد حضرت فاطمہ بھی فوت ہو گئی ہیں. اپنے خاندان دے وچوں سب تو پہلے پیغمبر تو بعد اگر فوت ہوئی ہیں تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. تے ایسرا نبی علیہ السلام نے جدو ایک گل کہی تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ مسکران لگ پیندیاں نے. اللہ اکبر. تے میرے پیغمبر دے اوتے کشی تاری ہو جاندی ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے لما سقل النبی صلی اللہ علیہ وسلم جعل یتغشاہ الکرب فقالت صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں فاطمہ تو واقرب اباہ فقال لا لیس علی ابیک کرب بعد اليوم. تے حضرت فاطمہ نے نبی علیہ السلام اپنے ابو نو بے ہوش ویکھیا تے آندیاں نے وا قربا یا اباہو ہائے میرے ابو دا دکھ ہائے میرے ابو دی پریشانی. تے جگاں دے پیر فرماندے نے فاطمہ اج تو بعد تیرے ابے دے دکھ مک جان گے. اللہ. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ادھروں جبریل آ جاندا ہے. فجا جبریل آ گئے. فتقول عائشہ استاذن جبریل. اما جی فرماتیاں نے محبوب جی جبریل آیا ہے وہ اجازت منگدا پیا ان يدخل علیہ کہ وہ اندر داخل اندر آن دی اجازت منگدا ہے. تے آقا فرماندے نے عائشہ جبریل نو اجازت دے دے. فقال السلام علیک یا رسول اللہ. جبریل اندر آندے نے آندے نے السلام علیک یا رسول اللہ اے اللہ دے رسول تواڈے تے سلامتی ہوئے. فرد علیہ السلام نبی علیہ السلام فرماندے نے وعلیکم السلام. جبریل آندا ثم قال انک ملک الموت. میرے محبوب جی باہر فرشتہ کھڑا ہے ملک الموت کھڑا ہے تے وہ اندر آن دی اجازت پہ منگدا ہے. کیونکہ اللہ نے موت دے فرشتے نے کیا سی اجازت لے کے اندر جانا ہے تے میرے نبی کو پوچھ کے روح قبض کرنی ہے. اگر میرا محبوب اجازت دے تو پھر روح قبض کرنی ہے. اگر نبی اجازت نہ دے پھر نہیں. سونے جبریل آیا اجازت میں فرمایا اندر آؤں دے. جبریل آتا ہے تے آن کے آندا ہے جی اللہ پاک نے بھیجیا ہے اگر تسی پسند کرتے ہو دنیا چ رہنا تے تھانوں اختیار ہے. اگر تسی پسند کرتے ہو اللہ کول جانا تے پھر میں تھانوں لین واسطے آیا. تے جگاں دے پیر فرماندے نے
میں دنیا تو جانا پسند کرنا تے میں اللہ دے کول جانا پسند کرنا، میں دنیا نو چھڑنا پسند کرنا وا۔ اللہ اللہ یہ جڑا فرشتہ ہے اسرائیل، انہیں میرے پیغمبر دی روح جڑی ہے ادھروں اماں جی عائشہ فرماندیاں نے، اماں عائشہ دی گل سن لو، اماں جی فرماندیاں نے جس دن جگاں دے پیر دنیا تو جاندے نے تے فرمایا توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری ونہری ان اللہ جمع بین ریکی وریکہی اند موتہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن وبیدی سواکن وانا مسندت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت اماں جی فرما دیا نے جس دن جگہ دے پیر دنیا تو فوت ہوتے نے اس دن گھر بھی میرا سی، گود بھی میری سی، واری بھی میری سی۔ میں کیا صدیق دے گھرانے والے ہو، اللہ تھوڑیاں قبراں تے رحمتاں نازل فرمائے۔ میرا نبی دنیا دے سفر سے جاندا ہے گود صدیق دی ہوندی ہے تے جدو آخرت دے سفر سے جاندا ہے گود صدیقہ دی ہوندی ہے۔ تے اماں جی فرماندیاں نے اللہ نے میری لب تے میرے نبی دی لب نو آخری وار کٹھیاں کر دیتا ہے۔ سبب کی بنے میرے بھائی عبد الرحمن بن ابی بکر داخل ہوندے نے تے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظر مسواک دے اتے جگاں دے پیر دی پہ جاندی ہے تے اماں جی فرماندیاں نے وَعَرَفْتُ میں جان گئی، میں پہچان گئی۔ تے جڑی عقل مند بی بی ہوندی ہے نا وہ خامد دے اشارے کلائے نو سمجھ دی، تے جڑی بیوقوف ہوئے بھاویں نو ایک تونی سویرے لاؤ شام لاؤ عقل کو نہیں ہوندی، بول دے نہیں۔ تے ویسے بیبیاں نو مارنا نہیں چاہیے، یہ تو پرہیز کریا کرو۔ کیوں بابر بولتا نہیں؟ اماں جی اشارے تو سمجھ گئی ہیں۔ وعرفت میں جان گئی آپ نو مسواک پسند ہے، فرمایا میں کہیں نہیں آخذہ لک فاشار براسہ، محبوب جی میں مسواک فقل تو آخذ، میں تھوڑے واسطے مسواک پکڑا تے کمزوری لاحق ہو گئی ہے، جگہ دے پیر کو بولیا نہیں جاندہ تے آپ ادھر میرے وال ویکھو ایویں سارا ہلا کے آندے نے ہاں عائشہ ہاں۔ اماں جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے جگہ دے پیر نو دینی آ تے مسواک نے آپ منہ چ پائی تے کمزوری دی وجہ تو چتھی نہیں گئی تے اماں جی فرماندیاں نے محبوب جی میں مسواک چت کے دیا، آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ۔ اماں جی فرماندیاں نے میں مسواک چت کے دینی ہاں تے کول پیالہ پانی والا پیا تے میرے محبوب نے وہ میری چٹھی مسواک جیڑی ہے وہ دھوتی نہیں، اوویں منہ چ پا لئی ہے۔ بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، بیوی نو جھوٹا کھوانا چاہیے۔ اماں جی عائشہ فرماندیاں نے ایک برتن چ میں تے اللہ دے رسول پانی پینے سا، جتھے منہ میلا نہیں سا اوتھے منہ لگا کے جگہ دے پیر پانی پیندے سن، میں تے اللہ دے رسول قربانی دا گوشت کٹھے کھانے سا، جتھے ہڈی تے منہ رکھ کے میں ہڈی چوسنی سا اوتھے منہ رکھ کے جگہ دے پیر ہڈی چوستے سن۔ کئی بندے 6 بال ہو گئے تے مسئلہ ہن پوچھدے نے میں بیوی دا جھوٹا کھا لینا چاہیے۔ میرے بھائیو آمینہ دے لال نے مسواک دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی، آپ نے مسواک کی تھی تے